امام زمن علیہ السلام اللہم کل ولیک الحجت ابن اللہ سن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ورزقاتہ ان وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد کریم اللہ عظیم عبادت اپنی بارگاہ قبول فرما۔ آج مجلس دائے تمام سائیوں محنت خرچ خرجات لنگر نیاز بانیان دا قبول فرما۔ مالک جتنے مومن شیعہ سنی حاضر بیٹھے نیک حاجات قبول فرما۔ کریم اللہ ذکر دا صدقہ جو مومن بیمارن صحت سلامتی والی زندگی عطا فرما۔ جو مومن بے اولادین حیاتیاں لے ماتمی بیٹے عطا فرما۔ ملک اللہ عزداران تے عزداری دی خیر فرما۔ سارے امین کہے ذکر دا صدقہ آج دلین دا صدقہ مالک جتنے حت بلندن اس سال کربلا و شام دی زواری نصیب فرما۔ وقت امام دا مالک جلدی ظہور فرما۔ رب صلی اللہ محمد و آل محمد ساریاں دعاں دی قبولیت واسطے مل کے باواز بلند صلوات سارے تلاوت کرو۔ والوی موتر کرو زبان باواز بلند صلوات سارے تلاوت۔ اچھا یہ اگر بلند صلوات پڑھی تو ہم بڑی وے توات اس تو ایک جھکی صلوات ہی پڑھ چھوڑو دیا۔ آل محمد نعرہ تکبیر، اللہ اکبر نعرہ رسالت، یا رسول اللہ نعرہ حیدری، نوازِ بلند نعرہ حیدری، حسینیت زندہ باد، یزیدیت مرد آباد، اہل بیت کل دشمنت لعنت، بے شمار مل کے باواز بلند صلوات سارے تلاوت کرنا۔ اجازت ہوئے بغیر کسی انتظار دے باب الحوائج حسین دے اس بیٹے دی فضیلت دا قصیدہ سناواں جائیں 6 ماہ دی عمر اچ میدان کربلا کو فتح کیتا۔ تکے تساں ڈھیر بیٹھے ہو سو گرمی تھوکو لگ دی پہ سارے تے بھی ایسی کونی فٹ تھے کھڑے جی۔ پروگرام ہوئے اجازت ہوئے بغیر کسی انتظار دے صحیح چلو پکھے تے بیٹھے ہوئے تھوکو اٹھیں دا نا ٹھیک بیٹھے جی۔ ہاں بسم اللہ۔ پہلا قصیدہ باب الحوائی شہزادہ علی اصغر دا تو سا چنگا سونا تا واتے کہ دا نمیں قصیدے بھی میرے کول بہن ڈھیر سارے ودن انہاں چو ہک دا ہور چا پڑھ ساں جو تو سا زمین ملی بیٹھے رہتے گرمی چتلیں دے رہتے وقت میں قصیدے دے بعد تھوڑے ذکر مسائب تے نا یا علی یا علی اجازت ہے قصیدہ سناما عزداران عبادت کرو قصیدہ پڑھاون والی صلوات پڑھو باواز بلند صلوات سارے تلاوت۔ ہے اجدہ میرے قصیدے دا عنوان ہے اصغر، اجدہ میرے قصیدے دا عنوان ہے اصغر، اجدہ میرے قصیدے دا عنوان ہے اصغر، اجدہ میرے قصیدے دا عنوان ہے اصغر۔ ہاتھ بلند کر کے حلالی حرامی دی پہچان ہے کل ایمان ہے علی ایمان ہے اصغر کیا مقام ہے شہزادہ علی اصغر بادشاہ دا، کیا مقام ہے باب الحوائج دا، حج دا پوریاں کرن والے بادشاہ دا قصیدہ پڑھ دا پیاں ذرا امیر بن کے نہیں غریب بن کے اپنی اپنی جھولیاں پھیلاتے حسرتا اپنے دلی تے رکھ ہو ہی نہیں سکتا۔ باب الحوائج خالی بلاوے کیا مقام ہے
علی دے اس پوتے دا جے 6 ماہ دی عمر اچ میدان کربلا کو فتح کیتا آؤں قدردان مجمع باب الہوائی شدادہ علی علیہ بادشاہ دا مقام نساما اصغر جہان واسطے حق دی کتاب ہے باطل دے ہر سوال دا اصغر جواب ہے اصغر جہاں تے ڈاڈے علی دا شباب ہے اصغر دا پیو حسین تے امڑی رباب ہے اصغر جہاں تے ڈاڈے علی دا شباب ہے اصغر دا پیو حسین تے امڑی رباب ہے حیدر دے پاک ویڑ دا عمران ہے اصغر حیدر دے پاک ویڑ دا عمران ہے اصغر اکبر دے وانگو حسن دا قرآن ہے اصغر علی بادشاہ اللہ اکبر یا رسول اللہ یا علی بادشاہ زندگی اندرازوں میں خدا دی قسمیں گرمی ہر گئی سردی ہر گئی امام حسین دا ذکر آج بھی زندہ باد ہے حسین دا ذکر موسم دا محتاج نہیں ریت اداد دا نہ سید حق دارے نہ مکائلہ حق سید دا کھاونا نہیں خدا دی قسم ملک کی جتنی عدادہ ملین جو داد دی ہون حسرت باقی نہیں رہی لیکن شرط ہے حق بڑھے تو حق سید دا کھاونا نہیں میری پوری ذاکری حکبہ سے باب الہوائی دی فضیلت 17 جڑے لفظہ نے خریدارو کیا مقام ہے باب الہوائی حسین دے 6 ماہ دے علی بیٹے دا آؤں میں باب الہوائی دا مقام دے ساما ہر دشمن علی کو جنگ اصغر دی یاد ہے اصغر دے حوصلے کو دیتی رب نے داد ہے پہلے اللہ ذاکر پہ کو ڈھیر مزہ کر گئی سونے کو داد بیعت دا نام مک گیا اصغر دے بعد ہے ای کھل کے آکھیا یزید مرد آباد ہے زندہ رام ہے سید ہمیشہ نہیں وہ ہمیشہ نہیں وہ ہمیشہ نہیں وہ جگ جگ جی ہوتے مالک سلامت رکھے سیدہ راضی ہوئے ہر دشمن علی کو جنگ اصغر دی یاد ہے بیعت دا نام مک گیا اصغر دے بعد ہے ای کھل کے آکھیا یزید مرد آباد ہے حیران ہے اصغر 9 لکھ دی فوج کر دیتی اور ملک مننا پائے گیا جوان ہے اصغر زندگی میں دنیا کے بچوں سے افضل ہے علی اصغر جیو بستر موت پہ پہنچا حرمل کو دیکھ کر لگا حسن اصغر آج مظلوموں سے افضل ہے علی اصغر بات بالا بلند اے جیڑا وفا والا دیکھو دل بندہ پیے پھر میں غازی دے رہا ہوں نہیں اچھا کیڑا پڑھو بس میں جلدی کرو اجازت ہوئے قصیدہ میں پڑھن لگا ہم زور اللہ پچھو سوزیاں آکے استاد جی ساری رات دے جاگے ودیں اللہ دا نائی بھی کوئی بیا پڑھو چاہ تھوڑی اجازت ہوئے چلو انہاں تے حجری ہے تے بھائی میں کوشش کریں نا اس تو بھی زیادہ زور اللہ قصیدہ پڑھن دے رہا ہے غازی کو پیار ہاتم وفاوان دے نالا غازی کو پیار ہاتم وفاوان دے نالا غازی کو پیار ہاتم وفاوان دے نالا غازی
सावां दे नाल गाजी को प्यार हाथ वफावां दे नाल तल्ले रख के पढ़ना जिंदगी में सलामत रहो हमेशा नहीं हो जुग जुग जी हो जेड़े बुलेंदे पही में हो भी वसदे रहो जिन्ना सिर भी नहीं हलाया और डबल वसदे रहो काले कपड़ा लाला सही इधर हाथ खोल के सौ के दी बो जगह खुली है मौसम चंगा है ते जरा कोई आसे पासे गए वदे थोड़ी देर मजलिस ते वाल लो जिंदगी दराजों में जाकिर होंदा जेड़ा चेहरा शनास होवे ये गल नहीं जी हो ही नहीं सकता बंदा मजलिस हुसैन च बैठा होवे ख्याल आसे पासे हो ही नहीं सकता जिवें अल्लाह दी नमाज रोज़ा हज ज़कात नियत नाल बादशाह हुसैन दा जिक्र नियत नाल आओ मैं गाजी दे नौकरां नूं शेर सुनावां बांदा मौला गाजी अलमा दी डाक दे बांदा मौला गाजी अलमा दी डाक दे रिश्ता बड़ा आलम दी छावां दे नाल रिश्ता बड़ा आलम दी छावां दे नाल रिश्ता बड़ा आलम दी छावां दे नाल गाजी को प्यार हाथ वफावां दे नाल गाजी को प्यार हाथ वफावां दे नाल भेड़ी दी केड़ी दुआ हो बाबा जी भेड़ी दी दुआ अब्बास दी मुर्शदा दी दुआ गाजी को प्यार हाथ वफावां दे नाल सन दिल दिया सो होवे कोई तो अब्बास होवे सन दिल दिया सो होवे कोई तो अब्बास होवे भेड़ी भिरावा मंगिया जो चाहवां दे नाल भेड़ी भिरावा मंगिया जो चाहवां दे नाल गाजी को प्यार हाथ वफावां दे नाल तवज्जो करनी है तवज्जो हाथ वफावां दे नाल गाजी को प्यार हाथ वफावां दे नाल साजिद जो सोने लगदे न चन नाल जीवे तारे साजिद जो सोने लगदे चन नाल जीवे तारे इंज सोना लगदा गाजी भिरावां दे नाल इंज सोना लगदा गाजी भिरावां दे नाल गाजी को प्यार हाथ वफावां दे नाल बारहवां इमाम मैडा बारहवां इमाम मैडा याद कर डाडी दीरदा सुबह शाम कौन बैठा रहे बारहवां इमाम मैडा याद कर डाडी दीरदा सुबह शाम कौन बैठा रहे बारहवां इमाम मैडा याद कर डाडी दीरदा सुबह शाम कौन बैठा रहे बारहवां इमाम मैडा याद कर डाडी दीरदा सुबह शाम कौन बैठा रहे बारहवां इमाम मैडा याद कर डाडी दीरदा पर्दा पिया हाथ मुक गई भेड़ दी गुरबत दी डिठा थी ना कत्ल फिराए ओ यट पैर दे बाद लाश फिरात इंज रुझ गई जबर कहे नहीं मिन्नत तक नहीं की नहीं दे अठ पैर दे बाद लाश फिराते इंज रुझ गई हाय करो तो पड़ा रंग विच मामल को पत्थराते आन दी माए ओ गल चुम के वीर नमाजी दा बैठी पुछ दिए शाम शाम दा रहा
جبر ہے نہیں منت کی تھی نہیں کریں آیا جو رومن بیٹھے لفظ ہوندے رومن واسطے پتھر نہیں ہوندے جڑا مکانی بن کے رومن آئے عقیدت مند سیدہ جڑا حسین دے ذکر نال دھوکھا کرے میں ہر ممبر تے ہوندی نسلہ تے لعنت کرے نا جے غریب بن کے رومن آئے میری ذاکری دی اوکی سطر ہے جڑی میں پڑھن لگا کمینے آدم جلدی کرو علی دیاں دھیاں دا غازی لہ گئے ہونے نندے پرانے زیور لہاؤ نوے پواؤ ای کو کم کرو بھائی ای کو کم کرو پرانے زیور لہاؤ نوے پواؤ جنہ ہائے نہیں کی تھی بندہ امیر بنا بیٹھا ہے میں کو سوال دا جواب دے زیور لوہے دے ہوں دن بولو یار زیور لوہے دے ہوں دن انہاں آکے جلدی کرو پرانے زیور لہاؤ نوے پواؤ سپیکر دا خیال چھوڑنے مجلسہ تڈیں ہوندیاں جنہ سپیکرہ ہوندیاں کوئی نن خدا گوائے علمہ نے درمیان کھڑا پوری رات دا جگارہ نیند پوری نہ ہون دی وجہ تو طبیعت ٹھیک نہیں لیکن وین سنے نا جنہ آقا نے جلدی کرو پرانے زیور لہاؤ علی دیاں دھیاں کو نوے پواؤ کوٹ ادوالے جی بابا بسم اللہ پتران دی زندگی ہوئی سجاد دی رات واد گئی ہے حکت نال باکر دا سہارا گدس بابا سہی حکت نال سجاد باکر دا سہارا گد دوجے ہتھ نال آسا دا سہارا گدس دومیں پیو تے پت سید دے باکر لال جلدی کر ہون بابے کو گھنون کتا شہدائے کربلا گنجے شہدہ واندی اللہ شکول گھنون باکر بابے کو نال لائے دومیں پیو تے پتر چاچے عباس دے سیران دی علی پاسے آ بیٹھن خدا دی قسمیں قبر دے وینا تیرو رہا واتی لفظ بڑا پیا تھا جے آیا غریب بن کر آنے میری ذاکری دی اوکی صدر ملکی جس وین تے میرے حصے دیا مجلسہ مک گئیاں وہ وین پیا پڑھنا دو میں باکر تے سجاد پیو تے پتر چاچے عباس دے سیران دی علی پاسے آ بیٹھن چاچے دے کپے بازوں تے بوسا دیتا سجاد سیادہ نے میں نے پیو سبادہ عہدے کو دسن آیا گیا لہ برکاوی چبان دے بیٹھی امال مزائب پوچھ دی ہائی پاند کتنے شام انہا بغیر تاباز دے لہن دی دے رہی علی دیاں دھیاں دے خیام نو بھائی جان اگ لئیے ہے ترے واسطی گلے چگر دوں اگ لئیے جڑا اگ دے شولے پھڑکن پجاندہ نقصان ہویا ہوئے پتہ انہوں نے ہوندے اگ دے شولے پھڑکن آلیہ سین کو معصومہ نظر نہیں ہے مقتل دمو کر گیا دی اکبر سکینہ آئی تا جواب دے غیرت مند پیو دی غیرت مند بابدی غیرت مند پیو دے غیرت مند پتر دی لاش تڑپی لازہ پہلے آئیے چاچے علمہ والے دو ٹر گئیے انج دوئے سارتے رکھن دو جی حق المارز غازی سکینہ نہیں لبدی بغیر بازوان دے عباس دی لاش تڑپنا شروع کی تھے پابندیاں نہیں لیا ہونی ہاں یتیم نہ گورنے پومنی ہاں لازہ پہلے آئیے بابے تو ٹر گئی ہے امیر اسی بندہ جڑا ہے نہ کرے سی لازہ پہلے آئیے بابے تو ٹر گئی ہے تریجی حقل آلیہ سین ہماری حسین سکینہ آئیے تا جواب دے سکینہ آئیے تا جواب دے بزرگ ہے کر چھوڑے سکینہ آئیے تا جواب دے اس ویلے غریب یہ کٹیاں یا رگا چو حوال ہے سیانہ دے پیان
دے خون پجھے دے میرے سینے دے آئی دریا شمیر دیا جھڑکاں دی بھا لگ دی دے ناتم چھوڑا لگ دی دی رہی ہے پڑھا تا میرے حصے دیں مجلس دیں ہو گئی ہے نہ منو نہیں پتہ زندگی دا ہے صدقے تھی وہاں اتنے زخم ہیں حسین دے سینے تے سجے دی ہوا کھبے کھبے دی ہوا سجے اتنے تیر لگے ہوئے ہیں خدا گواہ جیڑے پاسوں حسین دھی کو ہاں نہ لاوے نہیں لا سکے کہانیاں اتنی ودیاں اے اندے نال پیار ہے میرا ڈا محرم ہے علمہ نے درمیان کھڑا حالیں بھی دوترہ مجلسہ باقی ہیں لیکن اس مجلس کو ترجیح دیتی ہے بھئی بابے کو شرمندگی نہ تھی وے جی وگرنہ کوٹت دو اتنی مجلسہ پڑی ہیں او مٹیاں تے بے کے نہ تھکنا لکھوں عباس دے لہن دی دے رہی کمینے آدن لٹو علی دیاں دھیاں دے خیمہ لو چوگردوں آگ لئی نے جوانی نصیب ہونے جراوہ نال آباد ہو پتران دی زندگی ہونے جڑے ہے کر کے رون دے ہو منت تا ہے نہیں ہر بندے اپنی حق بات واسطے رونے خدا گوائے رنہ کر حسین کو کہیں دا لگا کچھ نہیں غریب دا بچہ کچھ نہیں قسمت نال پورا محرم پڑھے قسمت نال لاہور والے پاسے 6-7 جگہ تے پڑھ رہے ہیں انشاءاللہ ولا کدیں پاسے ہویا تا انشاءاللہ وط بھی بابے دی نوکری دے سن رومن علی عدالار جنہ اگ دے شولے بھڑکن جلد خیمن دے اندر آلیہ سین بہوں اوکھی داخل ہوئی بیمار سجاد کو انج کانڈ پچھو چیس بابا جی انج بہ رہی ہے تے مقتل لموں کر کے بی بی آدھی حسین بھین دا ادھار لہ گیا تین اکبر چاہیے میں تیرا سجاد بچا آئی ٹبے دی گیڑ نال سمائے اس بیمار سجاد کو ٹبے دی گیڑ نال پتہ نہیں کل کون ہو سی تے کون روسی رنہ کر یار حسین ٹبے دی گیڑ نال سید اللہ سمائے اما فیدہ میرے بھراد یتیم ستنے یا کوئی نہ آلیہ تینو چنگی طرح پتہ تیرے بھراد یتیم عباس دے پہرے دے ہیلک ہیں حاضری ہے نہیں تیرے بھراد یتیم نہیں پہ سمدھے ہائے میں صدقے تھی ہوں بی بی آدھی اممہ میرو دیکھ میرو عباس دی عباس بھینا اممہ میں لہ جائے عباس اج پارا دین دیا میں کو یقین ہے میرے بھراد یتیم سم پوسم اگلے ریوارہ چکوال اسے 70 تے میرے حصے دی مجلس موقع گئی علی دی دھی تے پہرا 18 بھیراواں دی بھین تے پہرا عباس دی مرشد زادی تے پہرا آدھی اممہ میں جو عباس دی عباس بھینا اممہ میں لے جائے عباس اج پارا دین دیا میں کو یقین ہے میرے بھراد یتیم سم پوسن سڑی ہوئی چوپ چاہیے بی بی خیمے دا پہرا ڈیمنا شروع کیتا ہے اے جھولی چاہی کھانا دعا پیا منگنا اللہ آج راہ محرم میں گرمی ڈھیرے دیگر دا ٹہمے اللہ واسطہ ہی آلیہ بی بی دی اس پہرے دا بی بی دی لٹی ہوئی چادر دا واسطہ ہی بی بی دی اون نماز دا واسطہ ہی جڑی اج دی مغرب دی نماز عباس دے بعد بغیر چادر دے اوکی پڑی اے میں جھولی چاہ کے دعا پیا منگنا 9 دفعہ دا بھین بھرا دا زوارا 5-7 دیوارہ تک وط کربلا پیا وینا اے جھولی چاہی کھانا اللہ انہ مومنانو اس سے سال اتنا رزق دے اور نگری دے کھاویں دیتا غریب کس دا رہے بھینی دے دیا رہی پیو کس دا رہے نکی دھی دے دی رہی چڑی چوپ چاہیے بی بی خیمے دا پہرا دے ہونا شروع کیتا ہے پہلے وین تے ازادار اتنی ہے چکر ہے تھوڑا سارا دا نزدیک دا سفر ہے کوئی بی بی ہے جڑی شام وچ رو منائیے پھر بابا فیاض شاہ جی خوش نصیب ہو مبارک ہو نے جو علی دی دھی تھوڑی مہمان ہے میں چاہنا لو او بی بی تھوڑے سارے عزداراں دے حق کی دعا کر کے ونے پہلے وین تے
اتنی ہے چکر ہے ایک بے دی ہے دے بروز معاشر واسطے نال اللہ مومن ایک بے دی ہے دا گواہ بن میں میڈی دے بے کروڑا لے پہلا چکر ولی الحافظ والحفیظ بھلا اگادی بھین پارے ودی دین دی خی دوجہ چکر ولی ارادہ کی تصویران اگی لڑے واجہ نکے نکے ات میری سین دے قدمت دے آلگے بی بی آجی ویلے رات دے میرے قدمت دے ہاتھ لاوانا لی کونے اور ہمیں واز پیان دے بھوپی مسنا اور درے نوکر عباس دی چھوٹی دھیا آدھے بھوپی اممہ تو میرے بابے نو گلے پینے دیئے میرے بابے دے بازو تنال ہی کوئی نہ لاش میرا بیو دیئے مقدل جوال بچڑا گلے نے وڑنے شبیر دیا مجبوریاں مکا تیری مرضی میں سونا اپنا چاہے نہ کرو ریجا چکر ولی ہم فضا میرے براد یتیم ستن یا کوئی نہ ارادیاں لیا سارے سم گئے سکینہ نہیں پئی سمدھی عدد دی ذاکری سن کر انہا کر عدد دی ذاکری سن کر بی بی آدھی سکینہ نہیں پئی سمدھی آلی آدھی اماں تو پارا رہے میں بھراد یتیم سمیں دیا سکینہ نوحانا لاؤ کہ آلی آدھی مسومہ سمدھی نہ ہے آدھی بھوپی اماں میں سمدھیا میں گڑھراؤنے خواب رسید دیتا آدھی میں خواب رہ دیا شمر میرے بابے نو ضربہ پیا مرے لے آدھی میں خواب رہ دیا اکبر نو برچی بھائی لگ دیئے آدھی میں خواب رہ دیا میرے چاچے عباس دے بازو کلم پہ ہونے لے آدھی میں خواب رہ دیا کوئی تیری چادر بھی لے لے کوئی کبراد راج بھی لٹے لے میں سب دیا میں کو نیدر نہیں آئی الحمدللہ الحمدللہ جبر نہیں عقیدت من سیدہ رونا لے عددار حالت کیڑی ہے پرانے دور دے بابا جی ذاکر سننے لے بزرگ جڑے بیٹھے ہو بابا جی بزرگ جڑے بیٹھے ہو بھائی جان پرانے دور دا دستور ہے جنہ چھوٹے بچے نہ سمیں نہ ماما کہانیاں سنیں دیاں تبال سم پوندے ہیں میری ماما بھیڑا میری گل دی تائید کرے سنوین کر کے جنہ چھوٹے بچے نہ سمیں نہ ماما کہانیاں سنیں دیاں تبال سم پوندے ہیں سکینہ کو ہانا لا کے آلی آدھی سکینہ آکے دا دنو ایک بادشاہ دی کہانی سنا ما آبو بھی اممہ سکینہ جوانی رسیب ہوئی سکینہ کو ہانا لاؤ کے مقدل دمو کر کے بھی کیا دے سکینہ ہی پاس ایک بادشاہ بڑا سونا پیا وسنا وطن دے انہوں دے پوتر بھی آئے انہوں دے ملہ بھی آئے انہوں دے بھیڑا بھی آئے انہوں دے پھرا بھی آئے آدھیا سکینہ انہوں دے وسنا ریت نو پسند نہ آیا اکڑی ہوں بادشاہ نے سارا پور بیڑے چپایا بیڑا ٹھیلا بیڑا ٹھلنا ٹھلنا کوئی وجہ پر تقدیر نہ لگا بیڑا پھالے پھالے ہو گیا کن پور گیا کن ملا گیا کن بھیڑی گیا دے کن بھیرا گیا کوٹت والے آؤ سکینہ پھپی دی جھولی چھوڑیے رو گیا دے پھپی امائیتا میرے باپے غریب دی کہانی ہے آدھے سکینہ جڑی گال کرے دیا باپے تو گھنوے دیا رو گیا دے پھپی امائیتا میں نہ بابا اجڑا ہی میں اجڑا جو کوئی نہیں صدقہ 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 سارے شامل ہو بھائی سارے شامل ہو رنہ کر حسین کو بابا پتران دی زندگیوں میں سیدادہ انہوں فضا دی کیڑی آلتے تریجا چکر ولیاں سامنے گھوڑے سوار ڈٹھس ہے سوڑ اللہ پھرا گالی نہیں کرنی ہے مسائب پنیوں خیرات ہیں میں غریب سیدی دعائیں اللہ تنو وسیع رزق دے وے اللہ تیرے بچان دی زندگی دراز فرماوے مسائب پنیوں خیرات ہیں مسائب دا آسے پاسے خیال نہیں کرنا گلہ نہیں کرنی روانہ لے عدداروں فضا تریجا چکر ولی ہے سامنے گھوڑے سوار اٹھے زکل مار کے آدھے گھوڑے سوار لٹانا لے تب واپس ول آلیا پیشی دی لٹی گئی ہے امیر اسی بندہ جڑا ہائے نہ کرے سی امیر اسی بندہ جڑا ہائے نہ کرے سی علی دیاں دیاں تیرے دنا دی ہوئے آلی آدھیاں مکہ دینا گالی ودی کرے دیئے پھر آدھیاں آلیاں جلیاں
پردہ بنایا لو جات گھوڑے دی چپو چپائے اگل مار گیا جے گھوڑے سوار رکن میلی دلیا اس ویلے گھوڑے سوار تے متھا گوئی تے آل گئے آدھے آلیا میں کو گل لا میں تینا بابا آلیا صدقہ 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 سارے شامل ہو یار سارے شامل ہو نجف دوان لیا آیا حوصلے نال تحمل نال میرے حصے دی مجلس ہو گئی ہون اپنی آقبت واسطے رونی ہو بھائی موبائل کو چھوڑ مسائب پنی ہوئی خیرات ہیں مائنڈی تبدیل کر رہے ہیں یار تو سن نجف دوان لیا آیا ہر کہنو ملا دیاں ملین سینڈ کل پن کے پڑھنا اگلی 70 بی بی اتنا اثر دے میں سارے عزدار ایک دفعہ اتنی ہے چکرن جو لاہور علی بی بی انہاں دے حق کی دعا چکرے جنت البقیع علی سین مومن دے حق کی دعا چکرے نجف دوالی ہر کائن ملا بھائی جان دھیاں ملین دھیاں دے بعد نوہا ملین ایک نو اگوات گیا دیا مولا میرا سونا ہاں پرچی کھا گئی ہے سیدہ دلیلہ تیرے اترا دیا تیرے اکبر تیرا دیا نو جنوں گامت گیا دیا مولا میرا سونا ہاتھ لاش تے گھوڑے بھج گئے سیدہ دے فرما تیرے اترا دیا تیرے قاسم تیرا دیا ان جنہیں چھوٹی اولاد لے بیٹھے ہو سر جب ماتم ہی کرائے تہائی بھی کرائے غازی دی قسم ہے تری جنوں آئیانیوں گا دیا لیجے جب حاضرات ہے دفعہ اٹھا بھی ہے تو بیٹھا بھی ہے سوال کرو سیدہ دکانا چوکیال اسمر دی ماں ہے نکے نکے جولے ہتھا دے جائی ودی آئی آدھی ودی مولا میڈا تا بولی بھی نہیں بول نجف دوالی ہر گئنو ملا دھیاں ملین نوہ ملین 4 سال دی بچی ہیں چند قدم دور بیٹھی ہیں نہ ملی ہے نہ بولی علی رو گیا دے سکینہ دادا ملنا یہی سکینہ دی آواز آمی جی پھوپی زینب دا بابا علی آدم سکینہ میں زینب دا بابا تینا کچھ نہ لگی دا رو گیا دیا نانا میرا غریبہ دے رشتہ نہیں ہونے تو کہنا دا میرے میں کربلا دے غریب دی دھیا نانا زینب ہکا کلماری ہے لجب کو چھوڑ کے آ گئے آدھیا ہوئے لیکن گیا ہوئے جنا تیرا زربنال میرا بابا دسا پیا علی علیہ سکینہ اید ساتھ دے خانت نیلے تے کال داغ کیوں رو کے ہدے کیا لسام علی اکبر دی وہ جاگیر دے وچوا میں کچھ میرے دماجے مارے میں پیو دی لاش اللہ عظیم عبادت قبول فرما آئی دی مجلس زبانیان رزق مال جان عزت ابروچ اضافہ فرما جنہ جنہ لنگر نے آج حصہ رلے ایک ایک روپے داجر عظیم اجر کثیر عطا فرما مومنین نو وسیع رزق نصیب فرما اللہ جو مومن بے اولادین حیاتیاں لے بیٹے عطا فرما اللہ جو مومن بیمارین صحت عطا فرما مالک اللہ مافیات سیاونا برامان دوستان رشتہ داراں عزداراں ہمیشہ آباد فرما تبار سین شاہ مزمل سین شاہ میرا مالک بی بی دے صدقہ صحت عطا فرما میری اماں ہی کھڑی ہے میرا اللہ انہاں دی بچہ بیمار ہے بچی بیمار ہے حسین دی اوندھی دے دکھا نواستے ہی اللہ جان دی زندگی تھوڑی ہے تے دکھ ڈھیر ہے میرا اللہ بچی کو صحت عطا فرما پپی اماں کو صحت سلامتی علی زندگی عطا فرما میرا اللہ جو مومن بیمار ان صحت عطا فرما بانیان جتنے مانیان کو حیاتیاں لماتمی فرزند عطا فرما ذکر دا صدقہ جتنے حاضر کھڑن نیک حاجات قبول فرما عزداران خوشیاں نصیب فرما دکھاں دور فرما تمام عزداران وسیع رزق نصیب فرما پیار محبت نصیب فرما نیک حاجات قبول فرما اللہ جتنے ہاتھ بلندین سے سال کربلا تے شام دا زوار بڑا وقت دے امام دا اللہ جلدی ظہور فرما میرا اللہ واسطہ ہی بی بی دے خالی ولن دا جتنے دعا میں عزداران واسطے منگین میری دعا میں خالی نہ ولا رب صلی اللہ محمد و آل محمد نارا حیدری